اگو شعبان اگو رجب پھر شعبان پھر رمضان آیا 6 مہینے تو بعد رمضان آیا دن رمضان المبارک دی سبحانی صبح سحری دا ویلا ہے حسین پاک سخی لجپال دی امی جی اٹھیاں نے حضرت اسماء بنت امیس نو فرمایا میں کمرے دے اندر جا رہی ہاں کوئی بچہ میرا دروازہ نہ کھڑکائے کوئی بچہ آواز نہ دے وے آپ کمرے دے اندر چلیاں گئیاں نے سر سجدے رکھ دیتا ہے رب دی عبادت پیاں کر دیا نے اکھاں چانسو نے حضرت حسنین کریمین اٹھے نے والدہ صاحبہ نے اپنے ہتھی روٹی کھوائی ہے سیدنا علی پاک بولے اسماء کولے فاطمہ تیری طبیعت ٹھیک نہیں اسماء نو کہہ دین دی ایک کھانا کھوا دین دی بچیانو نہیں پیارے علی آج کھانا میں اپنے بچیانو اپنے ہتھی کھوانا چاہنی ہاں پیارے علی نے پوچھا فرمایا فاطمہ ہویا کہ یہ خیر تے ہے آج طبیعت کچھ بڑی عجیب جی لگ دی ہے حضرت سیدہ فاطمہ اٹھ کے کھڑیاں ہو گئیاں علی پاک اگے ہاتھ باندھ دیتے کہ میں نبی پاک دی شہزادی نے عرض کر دیا نے پیارے علی کدی تیری خدمت کے اندر کمی کوئی ہوئی ہوئے تے مینوں معاف کر دے کدی تیرے بچیاں دی خدمت کے اندر کمی ہوئی ہوئے مینوں معاف کر دے کدی تیرا حق ادا نہ ہویا ہوئے معاف کر دے حضرت علی بولے فاطمہ یہ جیاں گلاں کیوں کر دی ہیں حضرت سیدہ فاطمہ عرض کر دیا نے میرے سرتاج راتی آنکھ لگی ہے اللہ دے محبوب علیہ السلام تشریف لے آئے نے میں عرض کی دی ابو جی فاطمہ کو لاہور جدائی برداشت نہیں ہوتی فرمایا بیٹا فکر نہ کر آج افطاری رل کے کرانگے علی پاک سمجھ گئے میری رفیق حیات دنیا تو تشریف لے جا رہی ہیں سیدہ فاطمہ طیبہ طاہرہ اپنے بچیاں رو سینے نہ لایا ہے ایک کو گل سمجھا دیا نے بیٹا لڑیا جے نا آپس دے اندر پیار نہ لیا جے بار بار حسین پاک دا متھا چم دیا نے پترا صبر کری پترا کوئی بھی مشکل آ جائے صبر کری پترا کوئی موقع آ جائے صبر نہ چھٹی ماں دی اس وصیت کے عمل کری پھر میرے دوستہ قربان جاوا میرے نبی دا حاضر سی والدین دنیا کو ٹر جان کوئی وصیت کر جان جو نو پورا کرے آ جائے اور قربان جاوا حسین پاک دی کو دے اور کدرے انہوں محمد نے حسین پاک دی کو دے کدرے ویر پاس ہے حسین پاک دی کو دے اور کدرے حضرت قاسم نے حسین پاک دی کو دے کدی علی اکبر دا لاشا ہے حسین پاک دی کو دے کدی علی اصغر کو دے اندر تڑپیا ہے ایک کو بات پہ کر دے رہے یا اللہ میں تیری رضا تے راضیاں عرض تے کرتے ہونگے امی جڑی تو وصیت کی دیسی حسین اس وصیت رو آخری دم تک